نوکر بن کے آجا محفل ویچ جے سونا کرم نہ کرے تے تانگل کرے آجے جو ویچ چرائی صاحب بڑا اچھا ساؤنڈ پریڈ کر رہے ہو اللہ تنہوں سلامت رکھے حضرت سخی سلطان باہو نے گل کی تھی توڑے دلوں بھی چوتاراں گا توڑے بچیاں نو بھی لطف آئے گا تے بابا جی حضرت ویر باہو رحمت اللہ علیہ نے کلم چکی ہیں سخیاں دا سلطان بولے آئے آ فرمانے نے جنگ دا بادشاہ بولے آئے آ فرمانے نے تسبیح پھری پر دلی نہ پھریا کی لینا تسبیح پھڑی کے ہو علم پڑیا فرید بنا سکھیا بابا جی علم پڑھیا فرید بنا سکھیا تے کی لینا علم پڑھی کے ہو چلے کتے ہیں چلے کٹے پر کچھ نہ کھٹیا اے لوگا چلے کٹے پر کچھ نہ کھٹیا کی لینا چلیا وڑی کے ہوں اعلان فرمانا یا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون اے سرمدانی دی سرزمین تے بینال اللہ دا قرآن اعلان فرمانا ہے اللہ فرمانا بے شک جڑا میرا ولی ہے عرض کی دیا اللہ ولی کون ہے ولی کون ہے آج اندرو سن ولی کون ہے ولی کون ہے قرآن دی آواز آئی ہے اے مولوی جی ولی آئیں داج ہے جدہ چلنا بھی دی رضائیں دی ہے جدہ بہنا بھی دی رضائیں دی ہے جدہ اٹھنا بھی دی رضائیں دی ہے جڑا چلدا ہے اللہ کہندا ہے جڑا سوندا ہے ربی ربی کردا ہے جڑا کھاندا ہے ربی ربی کردا ہے جڑا پیندا ہے ربی ربی کردا ہے اوے آستانہ تے بہن علیو ولی ہوندہ جے جدے نالی رب پیار کردہ جے ولی ہوندہ جے جڑا بولے رب قبول کردہ جے ولی ہوندہ جے بابا جی یدیرہ دا ویلہ ہو گیا ہے آج نقش بندان دے آستانے دے بیٹھا ہویا ہے ادیرہ دا ویلہ گزر گیا ہے ادیرہ دا ویلہ پیچھے ہن فقیران دے جاگن دا ویلہ ہو گیا ہن ولیاں دے جاگن دا ویلہ ہو گیا ہن درویشاں دے جاگن دا ویلہ ہو گیا اے لوگو ولی آج جدے تن وچ وی رب وسدا جدے من وچ وی رب وسدا جدے تن وچ وی رب جدے من وچ وی رب جدے تن وچ وی رب توجہ جدے من وچ وی رب جدے تن وچ وی رب جدے من وچ وی رب جڑا رب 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 کردا ہے تے یدی رات میں اٹھ کے مصلی پاندا ہے تے ٹھنڈے پانی نال وضو کردا ہے ہاتھ بن کے کھلو جاندا ہے تے آندا مالکا تیرا فقیر آیا یا اللہ تیرا ولی آیا جڑا یتی رات نو مسلیاں تے پیندا جے انہوں اللہ ولی بناندا جے
اوے آستانہ وچ بہن والیا اے تواڈے پنڈ دے لوگ بستریاں تے اٹھ کے نہ آن تے ذمہ دار اے ولی کون ہے ولی کون ہے جیڑا ہاتھ چکے اللہ فرماندا منگ جو منگنا جیڑا بولے رب قبول کردا ہے جیڑا ہاتھ چکے رب قبول کردا ہے اے لوگوں ولی ہو جائے جدی زبان ادو گلا کر دی جائے جدو رب حکم دیندا ہے ادو ولی بولدا جائے ادو ولی بولدا جائے جدو رب آرڈر دیندا توجہ میرے وا رکھو چھڑ دیو نا جدو ولی بولدا ہے رب آرڈر دیندا جائے جدو ولی بولدا جائے رب حکم دیندا ہے اے ولی کون ہے ولی توجہ ادھر ولی کون ہے ولی کون ہے جیڑا ولی دے ہتھاں وچ ہاتھ دیندا ہے او مینوں رب کعبہ دی قسم ہے او دی زندگی دی کشتی وی پار او دی قیامت دی کشتی وی پار نہیں ہجے نہیں توجہ او دی زندگی دی کشتی وی پار او دے مقدر دی کشتی وی پار ولی کون کوئی نقش بند ہوئے کوئی مجددی ہوئے کوئی قادری ہوئے کوئی سہر وردی ہوئے اے ولی دے بوے دے بین آلیا منو اللہ دی قسم لگے اے ولی دے سنگ جڑا لگ جاندہ جائے او چورانوں بھی کتب بنا دیندہ شریف آستانہ لیا رقبنا شریف ہاں حجت گل شروع ہوئی ہے ہاں تیری روح اندرو تڑپے تو ولی دے بوے تے بیٹھا تے فیض نہ ملے کو گل ہے ہن توجہ فرمائے جے ولی کون ہے جدی نسبت وچ گناہگار آوے تے سالے بن جاندا ہے جدی نسبت وچ چور آوے بابا جی توجہ میرے وا رکھو جی بڑی مہربانی ہن چس بجن لگی جملہ سنیا جے ساری زندگی تواڈے بچے بھی یاد کرن گے ہاں میں اس ولی دی گل نہ سناواں جدا نا غوث اعظم حضرت عبدالقادر جیلانی قطب ربانی آئے شہباز لامسانی او حضرت عبدالقادر جیلانی بابا جی جملہ سنیا جے کون حضرت عبدالقادر جیلانی بابا جی کون غوث اعظم ہے جدی ماں بھی ولی آئے جدا بابا بھی ولی